چھٹیاں ہی نہیں دیندے۔ ہیلو، کیا حال اے؟ ٹھیک ہو نا؟ کی حال چال اے؟ ولو نا، اگے نا ٹرک وجا۔ ہور کی؟ تے ایہہ ویکھو ذرا چواں پاسوں کوئی منڈا شنڈا نظر آ رہیا، دسو۔ سانوں چھٹیاں نہیں دے رہے یار، دیکھ لو۔ تے کی حال چال بنایا وے؟ دھند وچ پانی لایا، میں سکن دا نام نہیں لے رہے۔ ایہہ وے دھند وچ پانی لایا تے اوہ ساڈا بندہ ڈنڈ چ مر کے بھین گھر بہہ گیا۔ ہاں۔ بخار چڑھ گیا۔ 7-7 دن بھین لتھدے نہیں ہن، چھٹیاں دیندے نہیں۔ بخار اجے دا چڑھدا، فیر لتھن دا ناں نہیں لیندا۔ نہیں، میں نہیں مانتا۔ کوئی حال نہیں ایہناں دا۔ ایہہ ویکھو بندہ ڈر ڈر کے اندر آ رہیا ایدھر ساڈے۔ مساں کتے ساڈے کول آیا۔ تے ایہہ بھائی ہوری، بھائی کی کہنا چاہو گے تسی؟ میں کی کہنا، اج بڑی ٹھنڈ ہیگی یار نا۔ ٹھنڈ، اسی ایہی کہنا چاہنے آں بھائی، ٹھنڈ بڑی، سانوں چھٹیاں دے دیو۔ ہاں۔ ہیں؟ ہاں، گرمی وچ ٹھنڈ لگی جا رہی سانوں، ویکھ لو۔ کی حال چال بنا تا ساڈا؟ ایہہ چنگی گرمی اے، ویکھ کوئی بندے لا، بندے دی ذات نظر آ رہی اے نیڑے نیڑے۔ نہیں، اوہ چن نظر آ رہیا اے۔ اوہ ویکھ کنڈین ساڈے سامنے تے اوہ نہیں نظر آ رہی اے اجے تے۔ نہیں، اگوں سائیڈ تے کرے گا نظر آئے گی۔ کی سائیڈ تے اگوں کراں میں؟ نہیں، ایہنوں سائیڈ تے کرے گا۔ نظر آئے گی۔ یار، ایہنے کی اگے پورا ٹرک کھلوتا اے۔ ہاں، اوہ سائیڈ تے اوئے۔ ٹرک، ایہہ ٹرک نہیں، ایہہ ٹرک کھلوتا اے پورا۔ اللہ کی حافظ کیوں؟ تیرا۔ ایہہ ویکھو جی، کوئی شے نہیں نظر آ رہی اے تے ایہہ سانوں سویرے سویرے بلا لیندے نیں ساڈی۔ پیپ سٹے ہوئے، ایداں۔ ایہہ بندہ ویکھ کمدا پیا۔ فل کمبی آندا۔ ہاں جی، کمدا پیا کیویں؟ بھین مرگی دا دورہ پیا ہوئے۔ مرگی دا دورہ پیندا جے۔ تے ایہہ ویکھو ذرا ہن پوری انجوائمنٹ ٹھنڈ دے وچ ہو رہی اے تے نال ہتھ باہہ کمب رہے نیں تے نال اسی لیکچر لکچر لے رہے آں۔ ٹھنڈ وچ پڑھنا کوئی ایویں دی گل نہیں ہوندی۔ ہاں، ایہہ وی کوئی نصیباں والے پڑھدے نیں ساڈے ورگے۔ ہاں۔ ایویں ہی اے نا۔ ویڈیو تاں بنا۔ تے ایہہ بھائی ہوری ویڈیو بنان لگے نیں پوری ہیوی کر کے۔ تے کداں دی بنانی اے دس؟ میں تے نا انجوائمنٹ کریا کرو ساڈے آکھن، فل انجوائمنٹ کریا کرو۔ کہندا میں ویاہ تے کر لواں، لیکن بڈھی ٹھنڈے پیر بڑے لاندی اے۔ ہیں؟ او تے نالے ویڈیو بڑی ہیوی شوٹ ہو رہی اے۔ ایدھر ویکھو، ایدھر ویکھو، ویڈیو پانی چ شوٹ ہو رہی اے۔ نظارہ چیک کرو تسی۔ لو جی، ایہہ ویکھو، ایہہ کالج دے وچ آ تے کالج دے وچ فل انجوائمنٹ ہو رہی اے تے نالے ٹھنڈ بڑی اے۔ تے اک ایہہ ساڈے کنٹین والے نیں، ایہہ ساڈے کنٹین والے اینا اینا کپ دے کے، اینا اینا کپ دے کے بنا، اینا اینا کپ دے کے تے روپیے کنے لے لیندے نیں؟ 50 روپے، ایویں۔ 50 روپیے لے لیندے نیں۔ جو 5 والا کپ آ، 50 روپے لے لیندے آ۔ ساڈا سخت مقابلہ اے کیہدے اگے؟ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ استاد جی، 5 والا کپ آ تے اگے صفر لا کے 50 روپے لے لیندے آ۔ 50 روپیے لا لیندے نیں تے کپ کنا کو، ایڈا کو کپ اے۔ تے ساڈا اتفاق ہویا تے انشاءاللہ اسی تہانوں اوہ کپ وی وکھاواں گے تے نہیں؟ ہاں، اسی تہانوں کپ وی وکھاواں گے تے نال تہانوں دساں گے وی کڈا کو کپ ہوندا اے۔ تے ہن ایہہ ویکھو، فل انجوائمنٹ ہو رہی تے ہن چلنے آں ذرا سیفٹی the class لین۔ سیفٹی the class لیا کے تے فیر تہانوں ملنے آں۔ میں سردی لواواں۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، اج اسی جا رہے آں چارے جنے، پنجے جنے بلکہ۔ کسے دے پلیوں چاہ پین۔ کسے نوں اج چون جا رہے آں، چون۔ اج کسے دا کٹا چون چلے۔ کٹا، کٹا کیہڑا ہوندا اے؟ تے نالوں زیادہ شکتیمان۔ ہیں؟ کیہڑا ہوندا؟ دُدھ نالوں زیادہ شکتیمان۔ شکتیمان۔ شکتیمان کدی ویکھیا؟ تے ایہہ ویکھو، ایہہ ویکھو، مولوی صاحب وی ہن ساڈے نال رل گئے نیں۔ آئی مولوی صاحب۔ اس حرامزادے کو میں نے سمجھایا مولوی نہ بولیے، کدھر سے مولوی ہے؟ اس گندی نسل کو سمجھ نہیں آتی۔ ہیں؟ اوئے منیب نوں اوہ گالاں پئیاں۔ یہ کہاں سے مولوی لگتا ہے، مجھے بتاؤ تم؟ اچھا، منیب نوں کہندا؟ جو سگریٹ پیتا ہے وہ مولوی ہے؟ اوئے میں بڑا ہسیا، بڑی بے عزتی ہوئی منیب دی۔ کہندا، "سر جی غلطی ہو گئی، ایک بار معاف کر۔" اوئے، اوہ بس بے عزتی کرن تے بن لیا، ہور اوہنوں کوئی وی نہیں اوہدے چ ہے۔ اوئے ہوئے ہوئے، بڑی بڑی ہوئی۔ مولوی فیر سر دے سامنے نا کہندا، بلال۔ اگلے بندے دی بے عزتی بڑی ہیوی کردے۔ او ادھر آیو یار، ادھر آیو، اوتھے نہ رکھ کے نا بیگ فیر چلنے آں۔ توں رکھ کے آ نا۔ ادھر آ، ادھر آ جاؤ۔ تے مولوی صاحب ہور گئے، مولوی صاحب ہوری آندے نیں 11، 12 وجے۔ تے 2 وجے ہن گھر جا رہیا جے۔ مولوی صاحب، کوئی شعر شور ہو جائے، کوئی مذاق مذوق ہو جائے۔ شعر؟ ہاں۔ لو جی، اج میں تہانوں اک نا شعر نہیں سنا رہیا، آندا ہی نہیں۔ سنانا کی ہے؟ گواچ گیا۔ یار، جنگل چ چلا گیا۔ یار، کوئی ہیوی جیہا شیر کڈھ اوہدے وچوں۔ نہیں، شیر جنگل چ چلا گیا واپس۔ نہیں، شیر جنگل چ نہیں چلا گیا، شیر پنجرے چ آ گیا۔ تے ایسا پنجرے چ آیا، بھل ہی گیا۔ چل سنا ہن۔ شعر سناواں، شعر سناواں، مینوں نہیں آندا، کسے ہور نوں سناواں۔ ہیں؟ A few moments later. لو جی، اج اسی سارے یار، سارے بھرا کالج دے جیہڑے پڑھدے رہے آں نا، اج اسی سارے اپنے بھرا تازہ کرن واسطے آئے آں۔ ایہہ ویکھو، اج پنڈ دی چس لین آئے آں۔ بھائی، کیسا ذائقہ؟ ایہہ وی ذائقہ۔ اج ٹھنڈا موسم ہیگا تے بڑے اسی کہیا اج ذرا پنڈ دی چس لے لئیے۔ تہانوں پتہ ہے پنڈ دی چس۔ تے ایہہ ویکھو، ایہہ پراٹھے آلو والے۔ تے نال آ ساڈے مولوی صاحب ہوری وی نیں، نال ایہہ بھائی ہوری وی نیں، نال ایہہ بھائی ہوری۔ ہاں جی بھائی، کیسا لگا؟ یار، بہت اچھا لگا ہے۔ ہم اکٹھے دوست آئے ہیں، بس یہ دعا کریں کہ ہم، میری دعا یہ ہے کہ ہم کچھ بھائی نا اکٹھے چلے جائیں، جس جس کے نصیب میں ہے، تو ایسے ہی ہمارے میں اتفاق جاری رہے۔ اور ہم، خاص طور پہ میں اور منیب اکٹھے گئے تو یہ جپھی ڈال کے سوئیں گے، ٹھیک ہے؟ تو ہم نے اکٹھے جانا ہے، تو دعا کریں یار، کس کس کو بھیجتے ہیں، کس کس کو نہیں بھیجتے، لیکن ہماری کوشش ہے ہم اکٹھے جائیں۔ یہ ہم سارے اکٹھے انجوائے کر رہے ہیں۔ لو جی، ہن آ گئے۔ کھانا ہوئے، رائتہ کھانا ہے؟ دے دے، دے دے یار، دے دے۔ رائتہ ساتھ دیتے ہیں؟ ہاں۔ ارے ہالے آؤ نے، مفتے دا مال چھڈ کے چھڈ۔ تو بیلیو، جمعۃ المبارک سب توں پہلے۔ ہن انشاءاللہ اسی جا رہے آں تے پیکنگ پوکنگ اسی کر لئی اے تے نال بلال بھائی ہوری وی۔ میں کالجوں ادھروں آ کے تے سدھا ادھروں نکل آیا پہلے۔ میں کہیا میں پیکنگ کر کے آؤنا واں، تسی چلو مین تے۔ تے ہن اوہ مین تے کھلوتے نیں تے انشاءاللہ تہانوں میں جا کے ملانا وی اوہناں دے نال۔ تے نالے تھوڑا انجوائمنٹ کر لئیے تے نالے تہانوں پتہ اے چشکے، ساڈے چشکے وادھو نیں، چشکے، چشکے سمجھے جی؟ چسکے، چسکے، چشکے کہہ لو یا چسکے کہہ لو، اک ای اے۔ اوہ تسی سمجھدے جے۔ تے انشاءاللہ ہن پہنچنے آں۔ تے اج انجوائمنٹ وی تھوڑی جیہی کراں گے راہ دے وچ۔ تے نالے تہانوں وی دکھاواں گے، تسی ساڈے نال رہنا۔ تے نالے تہانوں جا کے بلال بھائی نال ملانے آں۔ لو جی، اسی آ گئے آں میٹرو تے۔ میٹرو ہو گئی، ٹرین اے۔ لو جی، آ گئے اسی میٹرو تے، تے بلال بھائی ہوری مل گئے نیں۔ ہاں جی، مل گئے۔ ایہناں دے نال ای آ رہے آں، مل گئے کتھوں؟ جھوٹھ بول رہیا ای۔ یار، تیرا پسند سی ورگا منہ بڑے۔ ایہہ ویکھو، اک میرے نال کھاندا ای، کھان نال بہندا ای، تے کہندا میں تیرے نال نہیں آیا کرنا۔ یار، ایہہ راہ دے وچ تنگ بڑا کردا۔ ایہہ میری ٹوپی تے چپیڑاں بڑیاں ماردا۔ انج کر کے۔ ایہہ تسی ویکھ لیا نا۔ ایہہ میرے توں فل تنگ، میں اج بارے دے نال نہیں آنا۔ ہاں، تے میں تے کوئی تنگ ای نہیں کردا۔ ایہہ مینوں تنگ ای نہیں کردا۔ تے میں تے ایہنوں تنگ کردا، تسی ویکھ ای لیا۔ ایہدے ہتھ ای چلی جاندے نیں، بس تنگ نہیں کردا۔ ہاں۔ ایہہ اوہ والے سٹاپ تے آ گئے جتھے میڈم کہندی پئی سی، میں کہیا بریانی پکی، تینوں بوٹیاں دے خواب آ۔ اج بریانی کھوانے آں تہانوں۔ تے اوہ جا کے، ایہہ ویکھو ذرا کار، ایہہ نظارے چیک کرو تسی نا، پہلے ہور چھڈ دیو سارے گلاں۔ اللہ کرے ہن اوہدے کول ٹوکن لبھ جائے، کارڈ وی کوئی نہیں تے ہے۔ بھائی کول ٹوکن لئیے تو، بھائی ٹوکن ہے نے؟ او یار شٹ۔ ایہہ ویکھو یار کنا رش ہے تے کنا ساڈے کارڈ کورڈ گم گئے نیں۔ تے کی کریے ہن؟ دس یار مولوی۔ اودھر چلیے، میں کہنا اودھروں ٹوکن سانوں آرام نال لبھ جائے گا۔ اودھر کتے؟ دوجی سائیڈ۔ ہن ایدھوں تھلے چلیے۔ ادھروں دی۔ لو جی، عوام ویکھو کنی ہے تے ہن انشاءاللہ کوئی جگاڑ لانے آں ٹوکن ٹوکن لین دا۔ تے مشکل ہے، تہانوں پتہ میرا شناختی کارڈ بٹوا گم گیا سی، اوہدے وچ ساری ہر شے سی جیہڑی ساری لگ گئی ہے۔ تے اج ذلالت پروگرام ہے ساڈا، فل ذلالت پروگرام اج چل رہیا۔ تیرے کول تے ہے یار، میرے کول وی انج دا کارڈ سی نا، میرے کول کارڈ نہیں ہے۔ کارڈ میرا میرے کول بیلنس نہیں نا ہے۔ تیرے بیلنس وی نہیں ہے۔ اج دوواں دے ذلالت پروگرام سی، میں دوواں دے ذلالت پروگرام۔ میں تے کہنا سپیڈو چ چلنے آں، سمجھ، اینی دیر کھلون نالوں۔ سپیڈو تے کتھے توں؟ مسلم ٹاؤن توں، مسلم ٹاؤن توں۔ کیہدے تے بہہ گئے؟ ہیں؟ اک رکشے تے؟ نہیں، نہیں، سپیڈو 20 روپے لگنے نیں مسلم ٹاؤن تے، مسلم ٹاؤن توں بہہ کے سپیڈو تے سدھا ہی دربار۔ تے دربار تے اگوں وی تے میں جانا ہی ہے۔ اگوں وی سپیڈو جاندی ہے رانا ٹاؤن۔ نہیں بھائی، رانا ٹاؤن سپیڈو سپوڈو کوئی نہیں جاندی ہے تہاڈی کول۔ آہو، لے۔ نہیں جاندی بھائی رانا ٹاؤن، اوتھے راہ بن رہا ہے تاں۔ بتی چونک جائے گی، بتی چونک۔ بتی چونک ذلیل دور ہونا، ایتھے 10 منٹ کھلو لئی۔ 10 منٹ بھین دی ایڈی لمبی لائن ہے۔ وے پیر میرا کیمرہ کردا وے۔ پد میرا گھوں گھوں کردا شاہ، پد میرا کسے توں نہیں ڈردا۔ چیک کرو تسی، ہور چھڈ دیو۔ عوام فل ذلالت والی۔ تے ایہہ ویکھو لائن وچ لگی۔ تے ایہہ اگے اینا رش ہے، توڑو توڑ رش ہے۔ ایہہ بندہ رش نوں جان چھٹ جاندی سی، میرا کارڈ کورڈ ہوندا سی، اوہ کارڈ کورڈ گواچ گیا۔ تے ہن واسطے ہو رہا ہے۔ عوام تسی ویکھو کنی۔ بلال بھائی دی گنتی نہیں کسے ترلے ترلے کردے لین واسطے، لیکن مشکل ہی ہے۔ اسی کہیا سی آپ ہی لین دے وچ لگ جائیے، فیر ہی ملنا ہے۔ ایہہ تھوڑا جیہا لین لگا ہویا، ہن نظر واری آ گئی، ٹھیک ہے، نہیں تے فیر ایدوں پھڑ لاں۔ لو جی، ایہہ ویکھو، ذلالت پروگرام کٹ کے تے ایہہ لے لیا۔ تے ہن ٹھنڈ بڑی جے تے ٹھنڈی ہوا جے پوری چس جے۔ ہے نا بلال بھائی؟ آہو جی۔ ٹھنڈی ہوا فل جے۔ تے ہن انتظار کر رہے آں ٹرین دا۔ آؤنی ٹرین آندی ہے تے فیر انشاءاللہ جانے آں۔ اج فیر ذرا تھلے دا نظارہ تسی چیک کرو کیسا ہے۔ تھلے دا نظارہ تسی چیک کرو۔ تے ٹھنڈی ہوا اینی جے نا قسمے دے وچوں لگ رہی ہے۔ تے ہن آندی ہے میٹرو، ہو رہی ٹرین۔ او آ گئی، آ گئی، آ گئی۔ واہ، ٹرین آ گئی ہے۔ ٹرین آ گئی، آ گئی۔ رش رش نہیں آیا نا۔ اج بہن دی سیٹ لبھ جائے۔